پوچھ دین اے دساؤ کفن آننے تاسا گھننا دے ہیں قبر کتھا بنامنی ہے بابے نال دفنامنا نے یا ات قبر بنامنی ہے جت ماں ستی ہوئی ہے سجن ایک کم کریں دن وسے بل ایک کم کریں دن کداں سونا نے جو کہیں بھین دا بھیرا مر ونجے تے بھین قبر کھٹن گئی ہوئے یا کفن گھنن گئی ہوئے نہیں ایویں ہے نا توڑا رومن دسیں دے کہ بھینی دے بھیرا مرن تا بھینی کفن گھنن نہیں میں دیاں بھینا قبر بڑامن نہیں میں دیاں اللہ دی بھری کائنات جی ہک بھینے یحرم محرم رسیاں پاتی کھڑی ہے چادر لوٹائی کھڑی ہے تے حقل ماری اس اما فضا لگی ونج او سامنے میرے بھیرا دا قاتل کھڑے او کو ونج کیا حسین دیا تریے بھینی پیاں آہدیاں گل سنے حسین دیا تریے بھینی پیاں آہدیاں اساں پتران دیا قبرہ نہیں بنے دیاں ساڑے سامنے پہ زہرا دا بچڑا گرم ریتے ایک لحظہ ساڑے زنجیر لہا اساں حسین دفن کرنا ہے مرحبا ازادارو جس ویلے سین فضا گئی ہے نا تے علی دی دھی دا پیغام دیتے جو بطول دیاں دھیاں آہدیاں ساڑے زنجیر لہا اساں بھرا دی قبر بنامنی آپ دسو او جنہ اکھی نال ڈٹھا ہا نانے دی جھولی چ سمدا ماں بطول دی جھولی چ سمدا تے ڈٹھا نے سامنے گرم ریت تے ستا پے تے ساری نال کوئی نہیں مومنین تھوڑا دل تا دکھ سی جے دکھے تا میں کو معاف کرے روایتی میں ہی نہیں کہ جس ویلے فضا گئی ہے نا تے آنکھیں سے حسین دیاں بھینی منت کرے دیاں ایک لحظہ سارے زنجیر لہا چا اساں بھیرا دفنامن ہے وہ دی زبان ترٹ پویا ایک امینہ آدھے فضا لگی ونجے زینب کو آکھ قبران تا مسلمانہ دیاں بڑھ دی ہیں کوئی باغی تا دفن نہیں ہوندے راندے مو پھر گئے مدینے والے پاسے نانا آڈے تیرے بچڑے دی لاش دھوپتے پئیے امت حسین کو دفن دے قابل ہی نہیں سمجھ دی مت عجیب رنگ نل بھرا دی لاش والے پاسے گئی ہے عالیہ مومنین کرام 9 دفعہ 8 یا 9 دفعہ حسین دی بھین حسین دی لاش دے ویندہ تک زمین تے جھن پئی اٹھ دی آئی وط جھن دی آئی اٹھ دی آئی وط جھن دی ترائے دیاں دی تسی ہے جو جھن پوندی ہے نا کئی دیاں دی بکھی ہے جو جھن پوندی ہے نا روایت آدھی کہیں جا تو غریب دی کٹی ہوئی انگل ملیا بھین جھن پویا کہیں جا تو سینے دیاں ہڈیاں ملے نا شل اپنے غمج کڈا نہ رو میں دل آکھنے نا اے میں تھوڑی جہی ہائے کریں دا ہمیں کہیں جا تو سینے دیاں ہڈیاں ملے نا زینب جھن پویا اپنا منہ بھرا دے ٹکڑے تے ونج رکھیا اٹھ دیاں جھن دیاں اٹھ دیاں جھن دیاں جڑا نامی دفعہ گئی ہے نا بھرا دے ٹکڑا دے قریب کدا ڈٹھا نے جڑا بھیڑا بھراما دیاں لاشاں تے آمین جڑا ساریاں بھیڑا آمین نا منظر کیڑا ہوندے تلے تابوت اتے بھرا دی لاش اتے کربلا دا کفن جڑا زینب یہ تلے گرم زمین آئے اتے بھرا دے ٹکڑے یا نا اتے پتھراں دا ڈھیرا چل اپنے غمج کا ڈہنا رہو میں ازادارو ہاتھ بدے ہوئی آن روایت دیئے جو بھین ارکان دے نال پتھر ہٹائیں اتنے پتھر آئیں تے ترٹیاں ہویاں تلواراں آلیاں دیاں کوہنیاں زخمی ہو گیا اجرکم اللہ مرحبا مرحبا وڈے ڈکھے وین کی تن علی دی دھی سناواں جڑا بھیڑا آمن بھراما دلاش تے پہلے ڈہڑی چم دین ڈہڑی تو بعد سینہ چم دین وط بھرا دے ہاتھ چم دین غربت دیکھ حسین دی بھیڑ دی جڑا آئیے نہ بھرا دا سارا نہ ہاتھا سینے دیا ہڈیاں کانڈ نال مل گیا ہنا دیا میڈے نال علا بھیڑ شام پہ مرحبا مرحبا میں چند منٹ زیادہ پڑھنا چاہتا میں معاف فرمے سو جرے وین کی تینے سناواں آدھیے ارید انو قبل وجہک میڈا ڈاڑھا دل دہا تیڈی ڈہڑی چمہا بھین مرونی تیڈا سر نو کے نیزت سوار ارید انو قبل صدرک دل دہا تیڈا سینہ چمہا کیا کران تیرے سینے دیاں ہڈیاں کانڈھنا لوانج لگیاں جیڑا غریب بھرا ہوئے سارا دی مزدوری کرے اللہ نہ کرے مر ونجے بھین کدہ نہیں آدھی میڈا غریب بھرا بھین
بھین ہمیشہ دیے میڈا بادشاہ بھرا میڈا سلطان شل اپنے غمج کا ڈھنا رو ایمیں نا بھینا کداں بھرا من غریب نہیں سرے دیا بھامے بھرا جتنا ہی غریب ہوئے بھینا واسطے تا بادشاہ ہو دینا ازادارو اللہ جانے مسلمانہ نے کتنے اوکھے رنگے چو گھوڑے بھجائیں بھرا ہے حسین تے بھین ہے زینب جنا آئیے غریب دلاش تے ترے واریا کیسا آئیو میڈا غریب بھرا نہیں بھلدا کہیں ویلے نانے دے سینے تے سودا ہمیں کہیں ویلے اممہ دی جھولی آج گرم ریتے اللہ اکبر یومن علا صدر المصطفیٰ میں اکھی نال ڈٹھا کداں نانے دے سینے تے سودا آج گرم ریتے دیرے لائنی او میرا غریب بھیرا اللہ اکبر ازادارو اگلا لفظ نہیں کوئی مسائب دا پہاڑے جرا وین کیتے زینب آدھیے حسین جدا مدینے وسدہا سے کڑا تا وسدہا ننا جیڑی غریب مہمان آویا جدا ٹرن لگ دہا کئی میل رہ لیں دہا میں جیڑی غریب مہمان آویا میں ول پیا پردہ متا سمجھ نہ آوے جدا ٹرن لگ دہا کئی میل رہ لیں دہائیں تڑپ کے آدھیے اٹھی مسافر بھینی نو رہلا اٹھی تجیا بھینا شام پیاویں مرحبا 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 اٹھی مسافر بھینی نو رہلا تیریاں بھینا شام پیاویں دین ازادارو اگلا لفظ تو یو کھپڑنا چاہدا جدا ساڑیاں بھینا رو تھک پومن ماما چاچا یا محرم اٹھاونا دے قوم دا بزرگا دے تھی کو ہانا لاگیا دے بس کرو میرا بچڑا صبر کرو میرا بچڑا تیڑا جوان بھرا مر گیا روئے دیا گلے لاش حسین دیا یا رومن علی زینب آئی اٹھامن بابا علی نہیں آیا امری بطول نہیں آئی نانا محمد نہیں آیا کونا بھرا دا کمینہ قاتلہ ایدے ہاتھ جتا زیانہ جن لوہے دیا میخا لگیا روایت دیے جد اٹھئین کمیزہ دے رگلا آدھیا ظالمہ بھیڑا ہی میں نہیں اٹھایا میں دیا مرحبا مرحبا شلا اپنے غمج کرا نہ روئے بھینا تلاش چھوڑیے مگر کی میں چھوڑیے اس ویلے چھوڑیے جدہ کمیزہ دے رگ بدل گیا ہے ازادارو بھینا تلاش چھوڑیے معصومہ نہیں چھڑے دی ہٹے دیان حسین دی نکیاں بھئی جب دے دیا بابا بابا کر کے غریب دے سینے تے ونج جھڑ دیا میں نو معاف فرماویں انعام گھننے ان تیر پئی تھی دیا اے شمر کمینہ دے جے نہیں اٹھ دی تا میں آپ اٹھے دا او نوجوان آئی دے ہاتھ ترٹ پویں نا اکھاں ودے غریب دی دھین پکڑیس بے ہاتھ نال دا ظلم دا تماچا مارئی دا ہاتھ وڈا معصوم دا منہ چھوٹا جی میں جو تماچا لگ دا معصوم دا منہ مڑ میں دا آدھی ظالمہ بابئی میں دا مارئی تماچے میں نو ودا مرے اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ بِذَنْبِ قَضَائِهِ وَتَسْلِيمًا لِأَمْرِهِ پروردگار اللہ مومنین دی عبادت قبول فرما انہاں آنسوان دا ثواب انہاں دے مرحومین